عاقبۃ للمتقین والصلاة والسلام علی امام المرسلین وعلی أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات لا يستوي منكم من أنفق من قبل وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ربنا قل الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا شفيع المذنبين سارے یار حضور دے سونے سارے یار حضور دے سونے یار غار دیاں کیا باتاں نے سارے یار
مدنی تاجدار سرور عرب و عجم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ کے اندر عقیدت و محبت دا نذرانہ پیش کرن تو بعد میرے ہر دل عزیز بزرگوں، میرے ساتھیوں، تمام بندہ نچیز سلام محبت پیش کرتا ہے اور التجا کرتا ہے اللہ کریم ساڈا آمنا مل بہنا اپنی بارگاہ عالیہ کے اندر مقبول و منظور فرمائے۔ دوستانے زیوکار آج دی جمعہ المبارک دی بابرکت نشست کے اندر میں حضرت سیدنا صدیق اکبر یار غار مصطفیٰ، یار مزار مصطفیٰ، خلیفہ بلا فصل، خلیفہ اول، امیر المومنین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی صفات وچوں ایک صفت کہ آپ دا اللہ رسول کی خاطر مال خرچ کرنا، اللہ رسول کی خاطر مال لٹانا، اس حوالے نال میں چند باتاں آپ کے گوش گزار کرنا اور باقی ایک وانوکائی ہوئے گی انشاءاللہ 16 بروز اتوار بعد از نماز عشاء آپ دے یوم وصال دے حوالہ دے نال گفتگو کیتی جائے گی اور اوتھے بھی آپ دے فضائل عرض کیتے جان گے کہ حضور دے عاشق غلام نے میرے نبی دا ایسا پیارا صحابی ہے کہ دن رات ختم ہو سکتے ہیں لیکن انہاں دی تعریف دا ایک باب مکمل نہیں ہو سکتا۔ اللہ نے حضور دے نالین کا صدقہ اتنیاں عزتاں، اتنا مقام، اتنا رتبہ اللہ نے اپنے محبوب دے صحابہ عطا فرمایا۔ حضرات اکرامی قدر دوران خطبہ میں اللہ کریم کی لائحہ کتاب سورہ حدید سایہ پارا سورہ حدید کی آیت نمبر 10 تلاوت کرن کا شرف حاصل کیتا، جدے وچ اللہ کریم نے اپنے نبی دے اصحاب دا مال لٹانا اور جہاد کرنا یہ معیار بیان فرمایا اور جنہاں نے فتح مکہ تو پہلے حضور کی خاطر اپنے مال پیش کیتے نے انہاں دا درجہ، انہاں دی عظمت کو بیان فرمایا۔ حق کائنات فرماتا ہے وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اس حصے کے اندر اللہ کریم نے انہاں لوگاں کے ضمیر میں جھنجھوڑیا ہے جیڑے بندے خدا دی راہ وچ خرچ نہیں کرتے، ہوندیاں سوندیاں خدا دی راہ وچ خرچ نہیں کرتے، اور جس وقت اللہ دی راہ دین دی گل ہوندی ہے کہ کسے نوں دھی دی شادی یاد آ جاندی ہے، کسے نوں بچے دی شادی یاد آ جاندی ہے، کسے نوں کوئی کام یاد آ جاتا ہے، خرچ نہیں کرتے، یا کوئی اپنے طرح خیال لے آتا ہے کہ اگر میں زکات دے چھڈی تے میں غریب ہو جاواں گا۔ اللہ کریم فرماتا ہے تسی کیوں جو میری راہ خرچ کرتے، حالانکہ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، تانوں یہ پتہ ہونا چاہیے زمین و آسمان دا وارث تہاڈا رب ہے۔ محبت نال کہہ دے سبحان اللہ۔ اور جس نے تانوں پیدا کیتا ہے وہی زمین و آسمان دا وارث ہے تے وہی امیری غریبی دین والا ہے تے جیڑا رب دی راہ خرچ کردا او کدے غریب نہیں رہندا۔ ہاں جی او کدے غریب نہیں رہندا۔ اگے اللہ کریم نے مثال بیان کرتی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے دین دی انہاں دی عظمت بیان فرمائی، جنہاں نے کچھ نہ ہوندیاں
انہاں دی برابری نہیں کر سکتا، کوئی بندہ انہاں دی برابری نہیں کر سکتا، رب پاک جنہاں دی برابری نہیں کر سکتا، رب فرماندا ہے انہاں صحابہ دی برابری نہیں کر سکتا جنہاں فتح مکہ تو پہلے اپنا مال بھی حضور دے نال آیا، اپنی جان بھی حضور دے نال آئی۔ فتح مکہ تو پہلے اپنا مال بھی حضور دے نال آیا اور اپنی جان بھی حضور دے نال آئی ہے۔ اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا۔ اللہ فرماتا ہے او عظمت لحاظ نال جنہاں فتح مکہ تو پہلے مال خرچ کیتا ہے، جنہاں فتح مکہ تو پہلے حضور دے نام دی خاطر، حضور دی عزت دی خاطر، دین مصطفیٰ دی خاطر اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے، ایک کفن بن کے حق و باطل دے معرکے دے اندر اترے نے۔ رب کریم فرماتا ہے انہاں لوکاں دا درجہ، انہاں لوکاں دا عظمت تے انہاں دا رتبہ انہاں لوکاں تو بلند ہے جنہاں فتح مکہ تو بعد حج کیتا ہے، فتح مکہ تو بعد جنگاں لڑیاں۔ اللہ اکبر۔ اگے رب کریم نے کی فرمایا؟ رب فرماتا ہے درجہ فتح مکہ تو پہلے انہاں دا بلند ہے، لیکن یہ دا مطلب یہ نہیں جنہاں بعد وچ حج کیتا ہے انہاں دا رائے گا گیا ہے، جنہاں بعد وچ حضور دی خاطر جنگاں لڑیاں نے انہاں دی رائے گا گیا نا۔ رب فرماتا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ سبحان اللہ۔ اللہ فرماتا ہے جنہاں فتح مکہ تو پہلے میرے محبوب دی نوکری کیتی ہے، میرے محبوب دے قدماں وچ مال لٹایا ہے تے وہ عظمت تے لحاظ نال بلند، لیکن جنہاں بعد وچ مال لٹایا تے تا صبح قیامت بعد مال لٹاندے رہن گے تے سونے دے نام دی خاطر جنگاں لڑن گے۔ کُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ نے انہاں ساریاں نال جنت دا وعدہ کر لیا ہے۔ اللہ نے انہاں ساریاں نال اے بالخصوص صحابہ دے واسطے آیت نازل ہوئی، کیونکہ صحابہ کرام انہاں دے کول اگر گھر دا خرچہ بھی نہیں نہ ہوندا تے جد سرکار فرماندے سن او دین دی خاطر اپنا مال پیش کر دیتے۔ رب فرماندا ہے ابو بکر دی الف تو لے کے علی المرتضی دی یا تک جتنے بھی صحابی ہوندے نے، اے تے چاہے صہیب امی ہون، چاہے سعد بن نبی وقاص ہون، چاہے جناب والا میرے نبی کریم دے صحابی حضرت امین معاویہ ہون، رب فرماندا ہے کُلًّا وعد اللہ الحسنى، ایڈا میرے نبی دے نام دے اپنے مال دے اپنی جاناں دے نذرانے دیتے نے۔ رب فرماندا ہے میں قرآن وچ انہاں نال وعدہ پیا کرنا آیا، انہاں چ کوئی بھی بندہ جنت تو باہر نہیں رہے گا، انہاں ساریاں نوں میں آمنہ دے لال دا صدقہ جنت عطا کراں گا۔ انہاں ساریاں نوں میں جنت عطا کراں گا۔ حضرات گرامی قدر ہونے اس آیت تے ذرا غور کرو نا، ان سمجھن دی کوشش کرو نا۔ رب کریم فرماتا ہے جنہاں نے فتح مکہ تو پہلے فتح مکہ ہون تو پہلے نبی دے نام تے مال خرچ کیتا، نبی دے نام تے جہاد کیتا، آدم و دارا جاتن او درجے دے اعتبار نال بلند نے، او کیڑے کیڑے لوگ نے، انہاں وچ ابو بکر دی ذات بھی ہے، انہاں وچ عمر پاک دی ذات بھی ہے، انہاں وچ عثمان پاک دی ذات بھی ہے، انہاں وچ حیدر قرار دی ذات بھی ہے، حضرات گرامی قدر انہاں وچ صہیب رومی دی ذات بھی ہے۔ اللہ اکبر۔ اے سارے صحابہ انہاں صحابہ تو شان والے نے جنہاں فتح مکہ تو بعد ایمان لے آندا تے سونے دے نام تے مال خرچ کیتا تے جہاد کیتا۔ حضرات گرامی قدر لیکن اگر سارے صحابہ دی سیرت کا مطالعہ کیتا جائے تے اے گل روزے روشن دی طرح عطا ہو جاتی ہے۔ اپنے نبی دے نام دی خاطر اپنے نبی دے عشق دے اندر آ کے جس طرح مال ابو بکر نے حج کیتا ہے ایویں کسے حج کیتا ہی ایویں مال ابو بکر صدیق نے حج کیتا ہے ایویں کسے حج ہی نہیں کیتا۔ اللہ اکبر۔ کوئی ایسا موقع نہیں لیا جس جگہ تے ابو بکر نے حضور دی خاطر اپنا مال نہ حج کیتا ہوئے۔ حضرات گرامی قدر جس وقت ابو بکر صدیق نے
اسلام قبول کیتا تے ایک کون صحابی نے اللہ اکبر اے مرداں وچ او نے جنہ سب تو پہلے میرے آقا دا کلمہ پڑھیا سی مرداں وچ سب تو پہلے حضرت ابوبکر صدیق نے حضور دا کلمہ پڑھیا کیا بات ہے سب تو پہلے نہ میرے آقا دا کلمہ پڑھیا تے سیرت نگار لکھنے نے اس وقت 40,000 درہم و دینار دے مالک آئے اچھے حافظ طالب آئے لیکن اللہ اکبر انہاں 40,000 دے نال مزید کوئی دنیا دا کاروبار نہیں کیتا بلکہ انہاں نے اپنی بیع و شراء کیتی ہے خرید و فروخت کیتی ہے کہ انہاں تجارت کیتی ہے یا خدا نال کیتی ہے یا مصطفیٰ نال 40,000 حضور دے نام دے خرچ کیتا ہے حضور دی خاطر خرچ کیتا ہے حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں حضرت ابوبکر صدیق حضور دی غلامی انج آئے سن تے مال انج پیش کیتا سی کہ نبی کریم علیہ السلام انہاں دے مال وچ انج تصرف کرتے سن جویں اپنے مال وچ کریدا ہے حضرت ابوبکر صدیق دے مال وچ حضور دی تصرف کرتے سن اینو استعمال ہی کرتے سن جویں اپنا مال استعمال کرے کیوں ابوبکر صدیق کا پیار اس فائدہ سی کہ حضور نے جدوں کلمہ پڑھیا تے عرض کیتی سونیا اے تن بھی تہاڈا اے من بھی تہاڈا تے ہر شے تہاڈی اپنا کیا تے سبحان اللہ حضرات گرامی قدر کیڑی تھاں تے ابوبکر صدیق نے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خاطر اپنی مالی قربانیاں دتیاں نے حضرات گرامی قدر سیرت نگار لکھدے نے آپ دی سیرت اگر پڑھی جائے یہ پتہ چلتا ہے کہ حضرت ابوبکر صدیق نے بہت سارے غلام جڑے سونے نبی دا نعرہ لاندے آئے جڑے عہد یا صداوا بلند کرتے آئے چاہے بغیر ضعیف آئے مسکین آئے ابوبکر صدیق نے انہاں اپنے مال نال خرید دے نے تے سونے دی بارگاہ وچ لیا کے عرض کردے نے سونیا ابوبکر نے انہاں خرید کے اپنی غلامی وچ نہیں رکھیا سونیا میں انہاں نوں تہاڈے نام تے آزاد کرنا آیا آپ نے 7 غلام ایسے آزاد کرائے جڑے بالکل مسکین ضعیف ہے مسکین و ضعیف ناتواں حالانکہ عرب لوگ غلام آزاد کرتے لیکن ایسا غلام کوشش کرتے آزاد کرنے کہ جیڑا طاقتور بھی ہوئے کہ بعد میں سانوں جے کدھرے لوڑ پہ جائے اوکھے سکھے ویلے تے ساڈا ہاتھ ہی بٹائے اج دا غلام آزاد کرتے لیکن ابوبکر صدیق نے غریب تے مسکین ناتواں تے ضعیف غلام آزاد کیتے تے انہاں دے باپ نے اس وقت کلمہ نہیں سی پڑھیا ابو قحافہ نے اجے کلمہ نہیں سی پڑھیا تے ایک دیہاڑے کہنے لگے اوے ابوبکر صدیق تو غلام خرید کے آزاد کرنا ہے تے میں دیکھنا ہے اکثر غلام مسکین آزاد کرنا ہے ماڑے غلام آزاد کرنا ہے جے تیرا اے دل ہے کہ غلام آزاد کری جاواں تے پھر میں تیرا باپ تینوں وصیت کرنا ہے او غلام رب دی راہ وچ آزاد کر جڑے کل تینوں نفع دین ابوبکر صدیق نے فرمایا ابا جی میں اپنی خاطر نہیں آزاد کرتا یہ جتنے بھی غلام میں آزاد کرنا ہے اللہ دے نبی دی رضا دی خاطر آزاد کرنا ہے لیکن آپ انہوں کا مول چوکھا دیں دے بشرطے کہ ہوں مسلمان جڑا کو غلام ہوتا سی آپ وہ مول جتنا بھی مانگنا سی دے چھڑ دے حضرات گرامی قدر جدو بلال حبشی دی گل آئی اے امیہ بن خلف دا غلام ہے ایک دیاڑے جناب بلال حبشی نو تپتی دے تے لٹایا گیا ہے بلال حبشی دے اتے امیہ بن خلف طرح طرح دے ظلم کر رہا ہے آپ مار رہا ہے کوڑے مار دائے لیکن بلال اگو آہد یا صداواں بلند کر دائے کوڑے مار دائے کترا طرح دے تکلیفات دے کے کہندہ ہے اوہ بلال محمد عربی دا کلمہ پڑھنا چھڑ دے میں تینوں تکلیف نہیں دیاں گا کہ بلال کی کوئی گل کہندے نے
ایک دیاڑے امیہ بن حلف بلال حبشی نو بڑی سخت مار مارتا پہ آئے احد دیا صداواں بلند ہوندیاں نے پیاں تے نبی کریم دا گزر ہویا تے حضور کریم علیہ السلام نے فرمایا بلال جس احد دیا پکارا پیا پکارنا ہے او جو رب تینوں آزاد کرائے گا۔ جدو ابو بکر صدیق تک پہنچی نا کہ اے جان گے کہ میرے نبی دا ارادہ ہے کوئی قیمت ادا کر کے میرا بلال آزاد کرا دے۔ ابو بکر صدیق نے سرکار فرمایا نہیں ہے کہ آزاد کراؤ، پر پتہ چلے ہوئے سرکار کا دل کرتا ہے کہ بلال آزاد ہو جائے، سرکار کا دل چاہتا ہے بلال آزاد ہو جائے۔ اللہ اکبر۔ بلال حبشی نے متعلق جدو اتنا سنیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ امیہ بن حلف دے کول آئے آگے کہنے لگے اے کالا بلال حبشی مینوں بیچے گا؟ انہیں آکھیا ہاں میں بیچاں گا۔ حضرات گرامی قدر انہوں پتہ سی کیوں پیا خرید دا ہے، انہوں پتہ سی اے بلال صدیق دا پیر بھائی لگدا ہے، اس وقت خرید کے آزاد کرانا چاہتا ہے۔ جس وقت انہیں آکھیا بیچاں گا حضرت صدیق اکبر نے آکھیا 10 مول کی لانا ہے، انہیں آکھیا مول لانا ایک چادر لگے گی 10 اوکیا سونا لگے گا کہ تیرا روم دا وہ غلام بڑا اچھا غلام جدا نام نستاس ہے وہ لگے گا کہ 3 چیزاں مینوں دے دے کالا بلال تو لے اے 3 چیزاں مینوں دے دے کالا بلال کالا بلال انہیں یہ مول کیوں لایا جب کسی کو شہر نہ بیچنی ہوئے وہ مولی انجدہ لانا بھی اگلا مول سن کے ٹوڑ نہ بیچنی ہوئے لیکن انہوں یہ نہیں پتا اگے خریدار نبی دا یار ہے، اگے خریدار کون ہے؟ نبی دا یار ہے۔ انہوں یہ بھی نہیں پتا یہ مول کدا پیا لگ رہا ہے، یہ مول بلال حبشی دا لگ رہا ہے جنہیں دل وچ حضور دا عشق ہے، یہ وجہ دا مول ایسے طرح ہی لگ رہا ہے، انہوں قیمت دا نہیں پتا۔ جدو اتنا سنیا کہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا ٹھیک ہے مک گئی ایک آنا نہ کٹاواں گے نہ وداواں گے، تو 10 تو کیے سونا بھی لے چنگی چادر بھی لے میرا سونا غلام نستاس بھی لے تے بلال حبشی مینوں دے دے۔ آپ نے ساری قیمت ادا کر کے بلال خریدیا۔ جدو بلال خرید کے لے جان لگے حضرات گرامی قدر امیہ بن حلف نے آکھیا واہ ابو بکر تو تے بڑا سیاںا تاجر ہے، مینوں تے اج پتہ لگا ہے تیرے دے اندر سیاںے والی گل ہی کوئی نہیں، اگر تو تھوڑی جی نہ کرتا میں تینوں چند درہماں دے اندر اے غلام بیچ چھڑدا۔ حضرات گرامی قدر بلال حبشی نے متعلق تو انہیں اے کہیا نا کہ صدیق اکبر نے آکھیا تو تے اے قیمتاں ویچنا پیا تینوں نہیں پتا میں کالا بلال نہیں ویکھیا میں اے دے دل وچ آمنہ دا لال ویکھیا۔ رب فرماندا ہے عاشقاں نال تے میں جنت دے سودے کیتے ہیں، جنت دے سودے کیتے ہیں، جنت دا ذرا دنیا تو بھی مہنگا ہے، ساری دنیا دی جنت دا ایک ذرا مہنگا ہے۔ کیا بات ہے کہ بلال حبشی نو خریدیا کہ حضور دی بارگاہ وچ لے آئے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صدیق اکبر یہ دی قیمت میں بھی ادا کرنا چاہنا۔ صدیق اکبر نے رو کے عرض کیتی سونیا اے مال بھی تہاڈا تے بلال بھی تہاڈا۔ سونے محبوبہ اے مال بھی تہاڈا تے بلال بھی تہاڈا، مال بھی تہاڈا تے بلال بھی تہاڈا۔ کیا بات ہے، اس طریقے اکبر دا پیار ہے۔ کوئی انہاں نوں دنیا وچ گزارش ہے تے بدلے لبھی کوئی اے دے بدلے گزارش ہے نہیں۔ جس وقت اے بلال
حضور دی بارگاہ آ کے صدیق اکبر نے آزاد کیتا تے بندیاں نے گلاں کیتیاں انہاں آکھیا بلال دا کوئی احسان ہے صدیق تے اس واسطے ایڈا مہنگا بلال خرید کے بیچیا ہے نبی دے نام تے عذاب کیتا تما پے گئی نا تے پھر لوکاں نے جے کوئی جنہاں نوں صدیق چنگا نہیں نہ لگدا ہے جی ابو جال قطبہ چھپا او دی کمپنی ساری انہاں نے کیا گولیاں کیتیاں انہاں کیا صدیق اکبر نے بلال دی اتنی کیڑی رقم ادا کیتی نا اے دی وجہ اے وے کہ کوئی اینے احسان کیتا بلال نے صدیق تے اے دنیا دا کوئی بدلہ دیندا چاہندا ہے تو انہاں کافراں نے صدیق دے متعلق غلط گلاں کیتیاں تے اللہ دا قرآن ایتاں دی صورت بن کے آ گیا فرمایا وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي رب فرماندا ہے اے صدیق اکبر نوں اسی جہنم دی آگ دے نیڑے بھی نہیں ہون دینا جہنم میں میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي اتقى الذي رب فرماتا ہے اتقى الذي اتقى اے دا معنی ہے پرہیزگار تے پرہیزگار تے متقی دا بھی لفظ بولیا جاتا ہے تے اتقى دا بھی لفظ بولیا جاتا ہے جتھے متقی دا ہوئے اوتھے ہوندا ہے درمیانہ جا پرہیزگار جتھے اتقى ہوئے اوتھے ہوندا ہے پرہیزگاراں دا پرہیزگار پرہیزگار اللہ نے صدیق اکبر کو قرآن وچ پرہیزگاراں دا سردار آکھیا ہے کہ اللہ نے جو عزت دا معیار قرآن بیان فرمایا وہ اے نہیں کہ کسی کو مال چوکھا ہوئے تے عزت والا رب دے نزدیک کسی کو جناب کار کوٹھی چنگی ہوئے تے عزت والا ہے کسی دا قبیلہ بڑا عزت والا نا فرمایا انما اکرمکم عند اللہ اتقاکم رب فرماتا ہے میرے نزدیک عزت کا معیار مال نہیں میرے نزدیک عزت کا معیار جائیداد نہیں میرے نزدیک عزت کا معیار کار کوٹھی نہیں میرے نزدیک عزت کا معیار قبیلے کا بڑا ہونا نہیں میرے نزدیک عزت کا معیار عہدے کا بڑا ہونا نہیں اتقاکم میرے نزدیک عزت والا اوے جڑا پرہیزگار ہے رب دی راہ وچ انہاں نے بلال نوں آزاد کیتا ہے اللہ اکبر رب نے گواہی دتی اوے ابو بکر دے تابع کرن والے ہو آؤ ابو بکر دی عزت نموز دی گل ہوئے گی تے رب قرآن وچ منافقاں دے جاہلاں دا جواب دے گا وَسَيُجَنَّبُ الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ اے ابو بکر مال اس واسطے خرچ نہیں کرتا کہ اے دی عزت بن جائے اے دا وقار بن جائے شاتا سکتا اے اس واسطے پیا خرچ کردا ہے اے دی آخرت سمر جائے من نعمت تجزا رب فرماندا اے کافرو تسی آندے ہو ابو بکر دے شان بلال دا تے تا خریدیا بلال تے ذات کیتا ہے نا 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 مال احدین عنده من نعمت تجزا نا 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 ابو بکر تے کسے دا بھی احسان نہیں الا ابتغاء وجه ربه الاعلى اے ابو بکر نے بلال اس وقت ذات کیتا ہے خدا راضی ہو جائے مصطفیٰ راضی ہو جائے مسلم ہے جہاں پر میں
سکتا کیونکہ ابو بکر دی وفا دے تذکرے اللہ قرآن چ کیتے ہیں الا ابتغاء وجه ربه الاعلى اللہ اکبر انہاں نے بلال رب تے رسول دی رضا دی خاطر رکھ کیتا ہے اگے رب کی فرماندا ہے والا سوف یرضا والا سوف یرضا ایدے وچ میرے دادا مجھے حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ الازلی آپ فرماندے نے یرضا کا فاعل ابو بکر بھی ہو سکتا ہے یرضا کا فاعل خدا بھی ہو سکتا ہے مطلب کی یہ والا سوفا یرضا یہ فاعل ہوئے خدا کہ پھر مطلب ہے کل دن محشر دے پتے لگ جان گے کہ تو ابو بکر صدیق رب دی رضا وچ ہوے والا سوفا یرضا کہ ایدا فاعل ابو بکر صدیق ہوے کہ مطلب اے بندا ہے میرے پیر صاحب فرماندے نے مطلب تے ترجمہ تے تفسیر بنتی ہے کہ ان قریب ابو بکر خدا نال راضی ہو جائے یعنی اے مال اس واسطے خرچ کرتے ہیں خدا نال راضی ہو خدا انہاں دی رضا چاہندا ہے تے خدا انہاں دی رضا چاہندا ہے خدا دی رضا چاہندا ہے خدا انہاں دی رضا چاہندا ہے تے خدا دی رضا چاہندے نے حضرات گرامی قدر اے تے ایک گل ہے نا اگے آ گئی ہجرت دی واری ابو بکر صدیق نے جس وقت سرکار نے مدینہ کی طرف ہجرت کی تھی نا تے کار دے اندر پیسہ فرماتے 6000 درہم و دینار ہے ساری گٹھلی بنی تے نال لے کے ٹر پے کیوں ٹرے کار بیوی بھی آئی بچے بھی آئے بڑھا باپ بھی آیا ماں بھی آئی سارا کار ہے کہ ضرورت بھی ہے مال دی لیکن اللہ اکبر ابو بکر صدیق نے سارا مال نال اس واسطے لے آئے کہ مدینے تک سفر بڑا لمبے رہے رستے کے اندر میں اپنے مال دے نال سونے دی تابعداری کراں میں اپنے مال دے نال سونے دی تابعداری کراں گا تے سونا راضی کراں گا تے پھر کرانا کتنا حضور دے فدا آیا اس وقت ابو قحافہ نے ایمان نہیں سی لیندا انہاں پتہ مکہ دے ایمان لیندا تے حضور دے صحابی بنے میں پچھلے جمعے بیان کیتا ہے کہ جس وقت امام سرکار نے حضرت ابو بکر صدیق نے ساتھ پہ اٹھا کے لیندا کر دیا تے نبی پاک نے فرمایا تیرا باپ بڈھا ہے تے بڈھیاں نوں اینے تو تکلیف دتی ہے ابو بکر تو گھر ہی رہن دیتا تے تو مینوں آندا تے میں آمنہ دا لال تیرے گھر جا کے تیرے باپ نوں کلمہ پڑھا کے غلام یہ سرکار دی نواز شاہ تے ابو بکر صدیق ہے سبحان اللہ مال سکت لے گئے تے ابو قحافہ دی نظر سی گم ہو چکی اس وقت نظر ختم ہو گئی انہاں نے پوچھا ابو بکر دی اولاد مینوں تے لگدا میرا پتر تے محمد عربی تے اتنا خدا ہے میرا اے ذہن کہندا ہے اونے ہجرت کیتی تے مال بھی سارا لے گیا ہوے گا تے حضرت اسماء نے نا کپڑا لیا او دے وچ ٹھیکریاں جڑیاں ہوندیاں نے نا او پتھر چھوٹے چھوٹے او پا لے تے او کپڑے دی گنڈ ماری تے آکھیا دادا جی ویکھو نا ساڈا باپ ساڈے واسطے مال چھڈ کے گیا ہے ایک کیا سی ایک وفا ہے حضور دے نال کہ اپنے باپ نوں اپنے دادے نوں بھی حوصلہ دیندیاں بھی حالانکہ کار کوئی شے چھڈ کے نہیں گیا کار کوئی شے کار کی چھڈ کے گئے کی چھڈ کے گئے آؤ میں تانوں دساں ابو بکر صدیق جدوں گھروں مال سارا لے جاندے سن تے کار کی چھڈدے سن اس گل دا نکھیڑا غزوہ تبوک دے موقع تے ہویا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا دین کی خاطر تواڈے مال دی ضرورت ہے جاؤ اپنے گھراں وچ جاؤ تے مال لے کے آؤ حضرت عثمان غنی نے بڑا مال پیش کیتا تے ابو بکر تے عمر فاروق اے بھی گھراں گئے تے عمر فاروق کہندے نے میں دل وچ خیال کیتا اگے تے ابو بکر تو اگے میں لنگ نہیں سکیا لیکن اج مال دی گل آئی ہے اج میں مال وچ اگے لنگ جاواں گا عمر پاک گھر گئے ادھا مال گھر آیا تے ادھا نبی رسول واسطے بڑی جگرے دی بات ہے بندے دی جیب وچ لاکھ روپیہ ہوے نا تے جی مسجد نوں 100 روپیہ دیوے تے بڑا اوکھا ہو کے دیندا ہے اے پرانے بندے گل سناتے نے کسے سید پاک دی کہندے نے بھی رب دی راہ وچ دینا تے گولی کھانی کو برابر ہے جی یہ واقعی گل ہے بندہ اپنے وقت دے لیندا ہے اے کوئی بندے ہوندے نے جڑے اللہ دی راہ دے وچ خرچ کردے نے اتنا دل کھول کے اللہ بھی انہاں نے دی عطا فرمائے سبحان اللہ اینا ادھا لیندا تے ادھا گھر
سیر تے جناب پوٹلی چکی ہوئی ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا میرا صدیق میرا یارغار دس گھر والے واسطے کی چھڈ کے آیا ہے. عرض کرن کہ یا رسول اللہ میں تے کندا چ سوئیاں بھی کڈ لیاندیاں نے ہر چیز کڈ لیاندی ہے. نبی کریم نے فرمایا ماں بقیتا لے اہل کا اپنے گھر والے واسطے کی چھڈیا. ہن ذرا سننا ابو بکر دا کیتا. عرض کرن لگے اب قیت لہم اللہ و رسولہ. آج میں نے یقین ہو گیا ہے تیرے تو اگے میں کدے بھی نہیں لنگ سکتا. تیرے تو اگے کدے بھی میں نہیں لنگ سکتا. اگلی گل آ گئی مسجد نبوی کی. مسجد نبوی کی پہلا خطہ جڑا خریدیا گیا دو یتیماں بچیاں دے کولوں اس خطے دی قیمت ابو بکر صدیق نے ادا کی. اس بعد جتنی مسجد نبوی پھیلی ہے وہ بعد میں پھیلی ہے. کوئی صحابہ دور میں پھیلائی گئی ہے کوئی بعد میں پھیلائی گئی ہے. لیکن اصل جڑی زمین اصل جڑا خطہ آیا جنہوں حضور نے پسند فرمایا کہ ایتھے مسجد نبوی ہونی چاہیے ایتھے مسجد بنانی چاہیے او یتیماں دے کولوں قیمت جس بندے نے ادا کر کے دے دیا آیا انہوں ابو بکر صدیق کہنے. نبی کریم علیہ السلام نے تاج فرمایا کہ مینوں کسے دے مال نے ایڈا نفع نہیں دیتا جڑا نفع مینوں ابو بکر صدیق نے مال کسے دے مال نے اتنا نفع نہیں دیتا جتنا نفع مینوں ابو بکر صدیق نے مال نے دیتا ہے. حضرات گرامی قدر کیوں ابو بکر صدیق نے اس وقت مال حج کیتا ہے جس وقت مال حج کرنے والے تھوڑے ہیں. جس وقت مال حج کرنے والے تھوڑے ہیں اس وقت مال حج کرنا بڑا مشکل ہے. اینا اس وقت کہ مصیبت دے وقت اپنا مال خرچ کیتا ہے یار ہے حضور دے نال آ چکی. نبی کریم علیہ السلام نے فرمایا دن محشر دے ابو بکر صدیق کی عظمت ذرا سننا. حضور فرماتے ہیں جن دین دے معاملات وچ میرے نال کوئی احسان کیتا ہے میری مدد کیتی ہے دین دے معاملات وچ میں ہر ایک دا بدلہ دنیا تے دے کے جا رہا سوائے ابو بکر صدیق دے. ابو بکر صدیق میرا او صحابی ہے جنہیں احسانات دا بدلہ محشر والے دن رب عطا فرمائے گا. جنہیں احسانات دا بدلہ محشر والے دن کون عطا فرمائے گا؟ رب عطا فرمائے گا. حضرات گرامی قدر حضرت ابو بکر صدیق دا جذبہ ہے حضور کی بارگاہ وچ عرض کرن لگے یا رسول اللہ مینوں بس ترے گلاں چنگیاں لگدیاں. کنیاں گلاں چنگیاں لگدیاں؟ تین گلاں چنگیاں لگدیاں. یا رسول اللہ میں نو تین گلہ چنگیاں لگ دیا نے. پہلی گل اے چنگی لگ دیئے کہ النظر الہ وجہ رسول اللہ. یا رسول اللہ اکھاں میریاں ہون ودوہا والا چہرہ تو آٹا ہوئے صدیق تک دار ہوئے صدیق تک دار ہوئے رجینا ایک دیارے نبی کریم علیہ السلام بیٹھے آئے
تشریف فرمائے ابو جہل لانتیاں کا سردار آیا کہ آ کے کہنے لگا اے محمد بن عبداللہ تہاڈا چہرہ مینوں سب تو زیادہ بد صورت لگ رہا ہے نعوذ باللہ سب تو زیادہ ناپسند تہاڈا چہرہ مینوں لگ رہا ہے میرے نبی کریم نے فرمایا صدقتا تو بھی سچ آکھے ہے تھوڑا جا ویلا گزریا یارے گار یارے مزار حضرت ابو بکر صدیق آ گئے آج کے عرض کرن لگے یا نبی اللہ مینوں سارے چہرے تو سونا چہرہ حضور دا لگ رہا ہے سارے چہرے تو سونا چہرہ کتا لگ رہا ہے آپ دا لگ رہا ہے حضور نے فرمایا صدقتا اے ابو بکر تو ہی سچ آکھے ہے صحابہ کرام جڑے موجود ہے عرض کیتی یا رسول اللہ ابو جہل آیا انہیں مخالف گل کیتی آپ فرمایا ابو جہل ہی سچ آکھیا صدیق آیا انہیں مخالف گل کیتی آپ فرمایا صدیق بھی سچ آکھیا گل کی نبی کریم نے فرمایا اللہ نے مینوں ایک شیشے کی طرح بنایا ہے اللہ نے مینوں کی طرح بنایا ہے ایک شیشے کی طرح تے میرے سامنے جیڑا ہوندا نا اونوں میرے وچوں اپنا عکس نظر آندا ہے اپنے دل دی میل نظر آندی ہے اپنے دل دی صفائی نظر آندی ہے اے ابو جہل آیا اینوں میرے سامنے جدوں آیا اینوں میرے وچوں اپنا عکس نظر آیا اے دا دل کفر دے نال کالا ہو چکیا ہے کفر دی غلاظت اے دے تے چھا چکی سی اینے میرے تے تان بازی کر چھڈی تے جدوں صدیق آیا اے دا دل میرے عشق نال منور سی تے روشن اپنی محبت دا اظہار کیتا اس واسطے کہندے نے اونوں دسدا ہے نور حقیقتاں دا جدا عشق بصیرتا رکھدا ہے کٹا سونے کملی والے دے جوڑیاں دا سرما ناز فقیر دی اکھ دائے تے پیا ہویا مدینے دی گلی اندر او یارو ککھ وی لکھ دائے تینوں بشر دسے مینوں نور دسے اے فرق اپنی اکھ دائے یا رسول اللہ چہرہ تو اڈا ہوئے دیکھا میریاں بس ویندا رہا دوسری گل یہ چنگی لگتی یا رسول اللہ کہ میری ہوئے لگتی ہے انفاق و مالی فی سبیل اللہ مال میرا ہوئے تیرا خدا رسول دی چھا چوندا مال میرا ہوئے تیرا خدا ہر چوندا رہے اللہ کریم نے